أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل جزاء الإحسان إلا الإحسان سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد انسان دے اندر بعض ایسیاں برائیاں اور ایسے گناہ ہوندے جڑے کہ انسان نو انسانیت دے دائرے وچوں نکال کے حیوانیت دے درجے تک پہنچا دی. ایسا انسان شکل صورت دے اعتبار نال انسان ہوندا ہے مگر سیرت اور کردار تے عمل دے اعتبار نال حیوان تو بھی بدتر ہوندا ہے. اور انسان دے وچ
کچھ خوبیاں، کچھ اچھائیاں، کچھ نیکیاں ایسیاں ہوندیاں جو انسان نو انسانیت دے اعلیٰ درجے تک پہنچا دیندی ہے، حتیٰ کہ انسان اس درجے تک پہنچ جاتا ہے جس درجے تک نوری فرشتہ بھی نہیں پہنچ سکتا۔ چونکہ اللہ تعالیٰ نے انسان نو دو طرح دیاں صلاحیتاں نال نوازیا ہے۔ ایک وہ صلاحیت ہے جیڑی انسان نو اچھائی دی طرف لے جائے، دوسری وہ صلاحیت ہے جیڑی انسان نو برائی اور شر دی طرف لے جائے۔ لہذا انسان دی خوش نصیبی اور خوش بختی دی بات بھی ہے، اور انسان دی اپنی کوشش اور اپنے ارادے دی گل اور اپنے سوچ اور اپنے نظریے دی بات بھی ہے۔ بعض دفعہ انسان ایسا عمل کرتا ہے جو اللہ دے کاغذاں دے اندر وہ خیر البریہ شمار ہوتا ہے، مخلوق وچوں بہترین مخلوق، اور بعض دفعہ ایسا عمل انسان تو سرزد ہوتا ہے کہ اللہ دیاں نظراں وچ او شر البریہ شمار ہوتا ہے، سب تو بری مخلوق۔ اللہ تعالیٰ نے فرمایا اِنَّا هَدَيْنَاهُ السَّبِيلَ اِمَّا شَاكِرًا وَإِمَّا كَفُورًا، اساں انسان نو دوے رستے وکھا دیتے، شر دا رستہ بھی وکھا دیتا ہے تے خیر دا رستہ بھی وکھا دیتا ہے، تے انسان نو اشرف المخلوقات بنا کے تے انہاں دو رستیاں وچوں ایک رستے دا انتخاب کرنا او انسان دے سپرد کر دیتا کہ ہن اے تیرا اپنا تیری اپنی مرضی اور تیرا اپنا ارادہ ہے کہ جس رستے دا انتخاب کر۔ بعض انسان خیر البریہ دی فہرست بھی شمار ہوندے ہیں اور بعض انسان شر البریہ دی لسٹ وچ آ جاتے، لیکن اللہ تبارک و تعالی نے انسان واسطے ہدایت دے رستے نو آسان بھی کیتا ہے اور واضح بھی کیتا ہے، جس کی وجہ تو انسان قیامت والے دن یہ حجت نہیں کر سکتا اللہ دے سامنے کہ یا اللہ مینوں تا ہدایت دا رستہ سمجھ ہی نہیں آیا، خیر دا راستہ میرے اتے واضح ہی نہیں تھیا، میں مجبور ہاں، معذور ہاں، مینوں تو صحیح بات سمجھ ہی نہیں آئی، اے عذر اللہ دے سامنے پیش نہ کر سکتے۔ کیوں؟ اس واسطے کہ اللہ نے ہدایت دے راستے نو پوری طرح واضح تے عیاں کر حجت پوری کیتی انسان، تاکہ کل قیامت والے دن انج نہ آکھے جو من تا گل دسی بھی کائی۔ انسان دی فطرت دے اندر بھی اللہ نے خیر دے راستے نو
زیادہ قریب کیتا ہے تاکہ جلد خیر دی طرف جائے۔ اللہ دے پاک رسول نے فرمایا کل انسان کل مولود یولد علی فطرتہ، یعنی فطرت الاسلام، ہر بچہ فطرت اسلام تے پیدا۔ پھر اللہ نے خیر دے راستے نو، نیکی دے راستے نو، اچھائی دے راستے نو، بھلائی دے راستے نو، دین دے راستے نو، صداقت دے راستے نو، امانت دے راستے نو پوری طرح واضح، تاکہ کوئی اخفا نہ رہے، کوئی پوشیدگی نہ رہے۔ خیر دیاں چیزاں بہت زیادہ ہیں، خیر دے عمل بے شمار، کئی چھوٹے عمل تے کئی بڑے عمل، مگر اللہ پاک دی رحمت بے بہا ہے۔ اللہ تعالیٰ نے یہ نہیں فرمایا کہ وڈے خیر دے عمل نو کرے سی تا جنت دے ساں تے چھوٹا عمل کرے سی تا جنت نہ دے ساں، اے نہیں، چھوٹے بڑے دا فرق نہیں، اجر ثواب درجے دے لحاظ نال فرق ضرور ہے، مگر جنت دی وچ داخل ہون دی وجہ تے، داخل ہون دے اعتبار نال چھوٹی نیکی یا بڑی نیکی دا کوئی فرق نہیں۔ اللہ تعالیٰ دی رحمت جدڑ آندی ہے، چھوٹی جئی نیکی ہوندی ہے تے اللہ فرماندا ہے جا جنت تیرے واسطے کھلی۔ گل تو ساری قبولیت دی ہے، کئی او بھی ہومن قیامت والے دن جڑے وڈے وڈے عمل کر کے آسن اللہ دے دربار او بڑے بڑے عمل، اور انہوں نے اپنے عمل تے بڑا فخر ہو سی، بڑا ناز ہو سی، بڑا مان ہو سی کہ آج میں تو جنت جاونا ہی جاونا ہے، میں تو زندگی وچ اتنے بڑے بڑے عمل کی، اتنی حجاں کیتیاں، اتنے جہاد کیتن، قرآن دیاں تلاوتاں کیتیاں، صدقے خیراتاں کیتیاں، لنگر چلائیں، میں تو جنت جاونا ہی جاونا، مگر نتیجہ یہ نکلنا ہے جو اللہ دی طرف اعلان ہونا ہے، آج اس دے واسطے جنت دی ہوا بھی اس نو نہیں لگ سکتی، اے جنت دی خوشبو بھی نہیں پا سکتا، اس دی وجہ یہ ہونی ہے عمل تو اس بڑے کیتے ہونے، مگر اس دے عمل دے وچ اخلاص کوئی نہیں ہوگا، جڑا کہ عمل دی روح ہے، عمل دی اصلیت ہے، اخلاص نہیں ہونا، سارے عمل اس دے مردود ہیں۔ عمل تو بہت زیادہ ہے، مگر ویکھنا ہے جو کیڑا عمل ہے جیسا عمل اس نے اللہ دی رضا واسطے، جس دے وچ اخلاص ہے۔ بہرکیف برے عمل بھی بہت زیادہ، اچھے عمل بھی بہت زیادہ، یہ نہیں سمجھ آندی کہ قیامت والے دن انسان کس برے عمل دی وجہ تو پکڑیا جاونا ہے یا کس نیک عمل دی وجہ تو اس کا چھٹکارا ہو۔ کوشش یہ ہونی چاہیے جو عمل چھوٹا یا بڑا ہے، نیک عمل کوئی رحمن نہ دے تے کسے برے عمل دے قریب نہ جا، کوشش ہو، باقی وقت معاملہ اللہ دی ذات دا ہے، جلے اللہ پاک کسے دے دل دے خلوص نو ویدہ ہے، دل دے ارادے نو ویدہ ہے، دل دی نیت نو ویدہ ہے، دل دی سچائی نو ویدہ ہے، جو اس دے دل دے اندر اے سچا جذبہ کس حد تک موجود ہے، جلے اللہ ویدہ ہے اس دے دل دے جذبے نو، اللہ نیکی دا راستہ اس دے واسطے آپ کھول دے۔ اے انسان دے سارے بہانے شیطانی عذر ہیں کہ جناب نماز پڑھن دا ٹائم نہیں ملدا، نیکی کرن دا کوئی وقت کوئی نہیں، قرآن دی تلاوت دا وقت کوئی نہیں، مصروفیت بہت زیادہ ہے،
یا بیمار ہاں، میرے اندر اتنی سکت تے طاقت کوئی نہیں چل کے مسجد تک جاون دی، کئی بہانے انسان کر دے، مگر اے کوئی بہانہ اللہ دے دربار وچ کارگر نہیں ہو۔ اس واسطے نیک عملاں وچوں ایک عمل، اچھیاں عادتاں وچوں ایک عادت، اچھیاں خصلتاں وچوں ایک اچھی خصلت جیڑی کہ بنیاد بندی ہے انسان دی کامیابی دی اور انسان دی نیکی دے راستے تے چلن دی، وہ ہے احسان شناسی۔ کیا ہے؟ احسان شناسی، احسان دی قدر۔ یہ بہت بڑی اچھی عادت ہے جس انسان دے وچ ہو کہ کوئی بھی اس دے تے احسان کرے، اس دے احسان دی کیا کرے؟ قدر کرے، اس دے احسان نو سمجھے جانے، اور کوشش کرے کہ اگر کوئی مخلوق وچوں، انساناں وچوں اس دے اتے کوئی احسان کردا ہے، اس نال اچھائی کردا ہے، اس دے نال بھلائی کردا ہے، تو اس دے احسان تے اس دی بھلائی دا بدلہ دیون دی کوشش کرے۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدڑ بھی تواڈے اتے کوئی احسان کرے تو اس دے احسان دا کیا کرو؟ بدلہ دے۔ اگر بدلہ دیون دی طاقت نہیں تواڈے اندر تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس دے واسطے دعا کر دے رہو، دعا کر دے رہو، اس دی مغفرت دی دعا کر دے رہو، اس دی کامیابی دی دعا کر دے رہو، اس دے واسطے خیر دی دعا کر دے رہو، تے اتنے تک دعا اس دے حق وچ کرین دے رہو جلے تھانوں یقین ہو ونجے جو اس دے احسان دا بدلہ ہن پورا ہو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے نہیں فرمایا، آخری ٹائم آپ نے فرمایا کہ لوگوں جس بندے نے میرے اتے کوئی بھی احسان کیتا ہے میں اس دے احسان دا بدلہ لہا دیتا، مگر ایک ابو بکر ہے جس نے اتنے احسان کیتے ہیں کہ میں اللہ کو دعا کرے نا جو اللہ قیامت والے دن ابو بکر دے احسانہ دا بدلہ آپ لا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واسطے نبی سونے دا اے فرمان کتنی بہت بڑی سعادت ظاہر کرے۔ اللہ دا رسول فرمانے سارے دے بدلے میں لہا دیتے ہیں، مگر ابو بکر صدیق دے احسانہ دے بدلے میں نہیں لہا سکتا۔ تو کوئی بھی اگر احسان کرے تو کوشش یہ کرو کہ اس دے احسان دا بدلہ چکاؤ۔ احسان فراموشی بہت بری عادت کہ کسی دے احسان نو فراموش کر دینا، اس دے احسان نو بھلا دینا، اس دے احسان دی قدر نہ کرنا، بہت بری خصلت۔ یہ ایسی بری عادت ہے جیڑی انسان نو جانوراں تو بھی تلے لے جاتا، کیونکہ جانور بھی احسان دی قدر کرتا ہے۔ کرندہ یا شیر کتنا درندہ ایک جانور چیرن پھاڑن والا، مگر کائی ڈٹھے بھائی جس بندے نے اس شیر نو پالیا ہے، کھوایا ہے، پلایا ہے، خاطر خدمت کیتی ہے، وہ شیر بھی اس دے پیراں تے ڈھاندا۔ شیر جیسا جانور انسان دا غلام ہو گیا ہے، کیوں ہوا ہے؟ جو احسان نے اس دے اتے کیا کیتا ہے؟ احسان کیتا۔ جانور بھی سمجھے ہے کہ اگر انسان ہو کے فراموشی کرے، بلکہ آج کل تو الٹ معاملہ چل رہا ہے، اگے تو لوگ آدھے ہیں نا کہ احسان دا بدلہ احسان،
تے اج کل احسان دا بدلہ برائی. اگر کسی نال احسان کرو تو خطرہ رکھو جو کیڑا ٹائم آوے جو وہ تھوڑے نال برائی کرے. ایسی فطرت بدل گئی ہے لوگ. اور یہ وجہ ہے جو آج کل ادھار دیون تے بھی تیار کوئی نہیں ہوتا. ادھار کوئی نہیں دیتا. کیوں؟ لوگاں دی عادت ہے ادھار گھن کے تے چل بھائی. وہ تو پیچھے ودا بھجے بیچارہ منگے ودا ساری زندگی اس ڈیونا ہی کوئی نہیں. ادھار واپس کرنا انہیں معلوم ہوتا ہے جو اس بیچارے ہوں اپنے کولوں اس نوں پیسے ڈیونے نے چٹی آ گئی. حالانکہ اس نے احسان کیتا ہے, اس دی ضرورت پوری کیتی ہے, مشکل دے ٹائم اس دی مدد کیتی ہے. تو اس نوں چاہیے کہ پہلی فرصت دے اندر جویں اس کو گنجائش بنے قرض والے دا قرض اتارے. لیکن چونکہ عادت پوری ہو گئی ہے لوگ قرض واپس ہی نہیں کریں. ہوں تو دکانوں تے لوگاں باقاعدہ لکھایا ہے کہ ادھار مانگ کر شرمندہ نہ کرے. یا بعد نے لکھایا ہے ادھار محبت کی کینچی ہے. بجتھے ادھار دیو تو سمجھو جڑا پہلا تعلق آئی محبت آئی وہ بھی گئی, جو اسے واپس کو نہیں کرنا. اور کہ نہ لکھایا ہوتا ہے ادھار ایسا جادو ہے جس کو دیا جائے پھر وہ غائب ہو جاتا ہے, نظر بھی نہیں آتا. ادھار گھن کے غائب. وہ تو اس دکان تا منہ بھی نہیں ویکھا. حالانکہ اس نے احسان کیتا ہے. اس نے چاہیے کہ احسان دے بدلے کے کرے احسان. ایک لطیفہ بھی یاد آ گیا. آدمی منگن آیا ادھار, یعنی ادھار اسے دیتے ہوئے ہی پہلے پیسے دیتے ہوئے قرض اپنا لیمن واسطے. اس آ کہ یار مہربانی کر, اتنا عرصہ ہو گیا, اتنے سال ہو گئے, اتنا زمانہ ہو گیا, میں تینوں پیسے دیتے ہیں تے تینوں پتہ ہے آج کل تو مہنگائی نہیں پڑی ودی جا رہی ہے, میرے پیسے دی قدر بھی گھٹتی جا رہی, مہربانی کرے آؤ واپس کرے آؤ ادھار. اس آ کہ بھائی یار میں کہ نہیں ملیا تو نہ ویدا تینوں دے چھوڑے سا, اتنا ٹائم گزر گیا, سال گزر گئے تو ہور بھی گزرن دے کوئی سا. بہرحال اس بڑا زور لایا لیکن اس نے سکا جواب. اس آ کہ میرے کو پیسے کوئی. جلے چلا گیا پتر پی کو پوچھتا ہے ابا یہ کیا ادھار منگتا آئی, کیا پیسے منگتا آئی تیرے کو جو آدھا اتنا عرصہ گزر گیا تے پیسے تے نہیں ملائے. جانے بچڑا میری جڑا نکاح تھے آئی نا, میرا نکاح تے اساں گڑ ونڈا آئی تو اس کو میں پیسے گھن کے تے وہ گڑ ونڈا آئی. پتر پہ آدھا اتنا ابالا آئی تو بات دیندا کیوں ہے اتنا جو ابالا آئی تو بات کیوں دیندا آئی پیسے جو آج ادھار منگن آئے کھلوتے تے گدہ کڈنا جرن ادھا نکاح تھے آئی. آج کل تو یہ حالات. تو سب تو پہلے تو انسان دے احسان دا شکریہ ادا کر. اللہ دے پاک نبی نے فرمایا من لا یشکر الناس لا یشکر اللہ. جڑا بندہ لوگاں دا شکریہ ادا نہیں کر سکدا, لوگاں دے احسان دی قدر نہیں کریندا, انہاں دا شکریہ نہیں ادا کریندا, اللہ دے پاک نبی نے فرمایا لا یشکر اللہ, اللہ دا شکر بھی ادا نہیں کر سکدا. اس دے اندر ایسی بری عادتیں, بری خصلتیں, ان دی بری فطرتیں. کوئی بھی اس دے احسان کرے اس دے احسان دی قدر نہیں کریں گا. اس واسطے اللہ پاک نے فرمایا کچھ لوگ ایسے ہیں جنہاں دے ہوتے اللہ دے بڑے انعام ہوندے ہیں, اللہ پاک دی طرفوں بڑے احسان ہوندے ہیں, مگر وہ اللہ دے احساناں دی قدر نہیں کریں. اس واسطے اللہ پاک نے اپنا احسان جتلائے. اللہ نے فرمایا قل من ینجیکم من ظلمات البر والبحر تدعونہ تضرعا وخفیا.
قل من ينجيكم من ظلمات البر والبحر تدعونه تضرعا وخفيا لئن أنجانا من هذه لنكونن من الشاکرین۔ اللہ پاک فرماتا ہے میرے پیغمبر فرما دیو انہوں آکھو من ینجیکم من ظلمات البر والبحر، او مشرکو او احسان فراموش ہو، اللہ دے کیڑے کیڑے احسان دی فراموشی کرے سو نہ قدری کرے سو۔ اللہ پاک فرماتا ہے میرا سونا پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں مشرکاں تے کافراں کولوں پوچھ میرا سونا من ینجیکم من ظلمات البر والبحر، جلے تساں سمندراں دے اندر سفر کر رہے ہو، کیڑی شے دے اندر؟ سمندراں دا سفر کر رہے ہوندے ہو، رات دا نیرا ہوندا ہے یا دن دا چاننا ہوندا ہے، من ظلمات البر والبحر، خشکیاں دے جنگلاں دے سفر کر رہے ہوندے ہو یا سمندراں دے اندر سفر کر رہے ہوندے ہو تے اچانک تواڈے اوتے تکلیف تے پریشانی آ جاندی ہے، سمندر دے اندر طوفان آ جاندا ہے، سمندر دے اندر ایسی حال چل مچ جاندی ہے جو تہاڈا جہاز تے تواڈی کشتی غرق ہون دے قریب پہنچ جاندی، تانوں خطرہ لاحق ہو جاندا ہے جو ساڈی کشتی ہن غرق ہو جاسی، تدعونہ تضرعا وخفیا وت اللہ دی پکار کریندے ہو، کہندی تدعونہ تضرعا وخفیا، ہولے ہولے آہستہ آہستہ تے عاجزی نال اللہ دیاں پکارا کریندے ہو تے آدھو یا اللہ مہربانی فرما کشتی نو کنارے لا، یا اللہ مہربانی کر دے سانو مصیبت وچوں نکال، من ینجیکم من ظلمات البر والبحر تدعونہ تضرعا وخفیا لئن انجانا من هذه لنکونن من الشاکرین، تے نال اللہ نال وعدے کریں ہو جو یا اللہ اگر تو اسانو آج بچا گدا تساں تیرے شکر گزار بندے بن سا، تیرا بڑا انعام ہو سی، تیرا بڑا احسان ہو سی یا اللہ، اساں تیرے احسان دا شکر ادا کر ساں جو آج اسانو اس مصیبت کو بچا گیا، لئن انجانا من هذه لنکونن من الشاکرین، قل اللہ ینجیکم منہا ومن کل کرب ثم انتم تشرکون۔ اللہ نے فرمایا میرا سونا پیغمبر تو اعلان فرما قل اللہ ینجیکم منہا، وت اللہ ہی تانوں نجات دیندا ہے، کون نجات دیندا ہے؟ کوئی پیر پیغمبر، کوئی نوری ناری فرشتہ؟ نہ، اللہ دے قرآن دا اعلان قل اللہ ینجیکم منہا ومن کل کرب، اس مصیبت وچوں ہی جڑی مصیبت دے اندر تساں پھسے کھلوتے آئے تے اللہ دیاں پکاراں کھلوتے کریندے آئے، اس مصیبت وچوں ہی تانوں اللہ نجات دیندا ہے، ومن کل کرب، تے ہر قسم دے کرب تے مصیبت تے تکلیف وچوں ہی اللہ تانوں نجات دیندا ہے، ثم تم تشرکون، مگر وقت بھی تساں نا شکری کریں دیو تے اللہ نال شرک کرنا شروع کر دے، وقت بھی اللہ نال شرک۔ اس وقت اللہ کریم نے فرمایا کوئی بھی تواڈے اُتے احسان کرے اس دے احسان دا بدلہ احسان نال لتا کرو، تے جڑے تواڈی عادت بن گئی مخلوق دے احساناں دا بدلہ احسان نال دیون دی عادت بن گئی تا تہاڈا ضمیر بھی تانوں آکھے جو سب تو زیادہ احسان تا اللہ دی ذات دین، اس واسطے جڑا تہاڈے دل وچ احساس ہوتی محسوس ہوتی جو میرے اوتے اللہ دا احسان بھی ہے، یہ انعام بھی ہے، میرے اوتے اللہ دا فضل بھی ہے، تا تہاڈا ضمیر تانوں آمادہ کرے اللہ دا شکر ادا کرنا۔ اللہ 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 کریم فرماتا ہے حل جزاء الاحسان الا الاحسان،
احسان دا بدلہ احسان نال ہوندا ہے، احسان دا بدلہ احسان نال ہوندا ہے۔ اگر تورے اتے کوئی احسان کرے، حتیٰ کہ اللہ نے فرمایا وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا إِنَّ اللَّهَ كَانَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ حَسِيبًا۔ اگر کوئی مومن بندہ تورے اتے سلام پاوے، السلام علیکم ورحمت اللہ کے تورے اتے سلام دا تحفہ پیش کرے تو تساں وی اُتے جواب دے اندر بہتر طریقے نال سلام دا تحفہ پیش کیتا کرو۔ اگر کوئی آکے السلام علیکم، جواب دے اندر آکو وعلیکم السلام ورحمت اللہ۔ تے اگر کوئی آکے السلام علیکم ورحمت اللہ، جواب دے اندر آکو وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ تیرے اتے بھی اللہ دیاں سلامتیاں ہوئیں، اللہ دیاں رحمتاں ہوئیں تے اللہ دیاں برکتاں ہوئیں۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا ایک واقعہ موجود ہے، حدیث پاک دے اندر واقعہ آندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر تے جا رہے ہیں صحابہ کرام نال، جہاد دے سلسلے دے اندر اللہ دے پاک نبی دا سفر جا رہے ہیں، صحابہ کرام بھی نال چل دے پین، چل دیاں رات دا کافی حصہ گزر گیا سفر دے۔ نبی پاک دی سیرت پڑھو، آپ دی زندگی پڑھو، آپ دی زندگی دے اندر جہاد ہی جہاد، دعوت، تبلیغ، تعلیم، جہاد، محنت ہی محنت۔ مدینے دی زندگی تو آپ دی ساری جہاد جہاد دے سفر تے جا رہے ہیں، رات دا کافی حصہ بیت گیا، صحابہ کرام نے تھکاوٹ محسوس کی تھی، خود اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے وجود اتے بھی نیند دا غلبہ آ گیا۔ اللہ دے پاک نبی نے اعلان فرما دیتا اسے مقام تے ٹھہر جاؤ، جڑا ایسا باقی رات دراندا ہے آرام کر گنو، سو گنو، تاکہ نیند بھی پوری ہو جائے، تھکاوٹ بھی ختم ہو جائے۔ صحابہ کرام نے اسے جگہ دے پڑاؤ پایا تے نیند دی آغوش چلے گئے۔ اللہ دے پاک نبی نے حضرت بلال دی ڈیوٹی لائی جو تو نے سمنا نہیں جاگدا رہنا ہے، تاکہ جلے صبح دا ٹائم ہوئے تا سارے لشکر نو جگا دے جو نماز کے نہیں قضا نہ ہو جائے۔ نبی علیہ السلام نو فکر لائے کہ سم گئے اسے تے جگہ والا اگر کوئی نہ ہویا تو ہو سکتا ہے ستے ہی نہ رہے وجہ۔ نبی علیہ السلام نو اتنا ہی پتا بھائی انیار ہونا ہی ہے، نماز قضا ہو جائے۔ نبی پاک نے حضرت بلال دی ڈیوٹی لا دیتی، حضرت بلال بھی بیٹھ گئے پلان دی ٹیک لا کے مشرق والے پاسے منہ کر کے کہ جویں صبح سادے کو سی روشنی پھیل دی، میں سارے لشکر نو جگا دے ساں، اذان دے دے ساں، مگر اللہ دا کرنا ہے وسا۔ حضرت بلال بھی سم گئے، انہوں تے ہی نیند غالب آ گئی تے سارا لشکر ستا ہو رہ گیا، اللہ دے پاک نبی بھی ستے رہ گئے حتیٰ کہ سورج چڑھ آیا۔ ایک روایت چاہتا ہے کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو پہلے جاگے، آپ دی آنکھ کھول گئی تے آپ نے پھر لشکر نو جگایا۔ دوسری روایت جاندا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پہلے جاگ گئے تے جلے حضرت عمر جاگے باقی صحابہ نو جگایا، سب جاگ گئے یا اکثر جاگ گئے صحابہ کرام تے اللہ دے پاک نبی دی جلے خدمت چاہے، اللہ دے پاک رسول اجے تک ستے ہوئے۔ صحابہ کرام دی جرت نہیں پئی ہوندی جو اللہ دے پاک نبی نو کیویں جگایا جائے۔ حضرت عمر بن خطاب نے اچھی آواز نال آکھنا شروع کیتا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، اچھی آواز نال تکبیر پڑھی تے اللہ دے پاک نبی دے کنا تے آواز آئی تے اللہ دے رسول جاگ گئے۔
جویں جاگے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام جمع ہو گئے، اللہ دے پاک رسول بڑا مسئلہ بن گیا، نماز چلی گئی، ان کے کرنا چاہیے۔ نبی پاک نے فرمایا جلدی کرو، اس مقام تو کوچ کرو تے اگے جا کے نماز پڑھ سائیں۔ صحابہ کرام کوچ کی تھی تے چل پے، چل دیاں کافی سورج جلے نکل آیا، نبی پاک نے ٹھہراؤ دا اعلان فرما دیتا تے اللہ دے پاک نے نبی نے فرمایا جلدی کرو، وضو دا انتظام کرو، نماز پڑھیے۔ صحابہ کرام نے وضو کیتا، آپ نے جماعت کرائی تے صبح دی نماز قضا لوٹائی، نماز پڑھی گئی، پھر اگے سفر جاری کیتا، تھوڑا ٹائم اگے چلے، فاصلہ کیتا، پانی ختم ہو گیا، صحابہ کرام نو پیاس لگی تے آ کے عرض کیتا یا رسول اللہ پانی ختم ہو گیا۔ نبی علیہ السلام نے 2 صحابہ دی ڈیوٹی لائی، جنہاں وچوں ایک حضرت علی تے ایک اور صحابی، آپ نے فرمایا جاؤ تے آس پاس گھوڑے دوڑاؤ تے اپنیاں سواریاں دوڑاؤ تے پانی دی تلاش کرو کہ تائیں قریب پانی مل جائے۔ صحابہ کرام 2 صحابہ جنہاں وچ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آس پاس چکر لاون لگ گئے، پانی دی تلاش وچ نکل پائے، حتیٰ کہ ایک دور اٹھ دے اتے سوار ایک عورت چلدی ہوئی نظر آئی، اس دے پاس گئے، ویدین جو 2 مشکیزے بڑے بڑے پانی دے، اس نے اٹھ دے اتے لڈے ہوئے انتے جا رہی، اس عورت نو آکھن لگے اے پانی تو کتھوں لے آئے، کتنا دور ہے پانی تو، تاکہ اساں بھی اتھوں جا کے لے آویے۔ عورت آکھن لگی پانی تا بہت دور ہے، کل اس ٹائم دی میں اس چشمے تو چلیاں تے چلدی ہن اتھے آ پہنچیاں، اتنا دور ہے پانی دا چشمہ۔ صحابہ کرام نے فرمایا اچھا انج کر تو ساڈے نال چل، ساڈے پیغمبر دے کول آ تے پھر کوئی معاملہ حل ہو جاسی۔ وہ آکھن لگی کیڑا پیغمبر تے کیڑا رسول؟ وہ آکھن لگے صحابہ کرام جو اتھے آ تینوں آپ آپ سمجھ آ جاسی۔ وہ آکھن لگی او رسول دی گل کریں دیو جس نو لوگ صحابی آدھے، وہ رسول جس نو لوگ کیا آدھے صحابی۔ صحابہ کرام نے فرمایا تو ٹھیک سمجھ گئی، وہ رسول جس نو مشرک تے کافر لوگ صحابی آدین، اسے دے پاس جاونا ہے۔ بہرحال صحابہ کرام اس نو لے گئے اللہ دے پاک نبی دی خدمت دے اندر، جلے پہنچی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو صحابہ کرام نے صورتحال بیان فرمائی جو اسی طرح پانی تا بہت دور ہے، اس عورت نے سانو بیان کیتا ہے تے اس کو 2 مشکیزے پانی دے موجود ہیں۔ اللہ دے پاک رسول جویں حکم فرما، نبی پاک نے فرمایا سارا پانی تاسا نہیں لیونا، صرف 2 گلاس پانی دے نہ مشکیزاں وچوں لے لو۔ آپ نے برتن منگوایا تے انہاں 2 مشکیزاں وچوں 2 گلاس پانی دے اس برتن دے اندر پائے تے اللہ دے پاک پیغمبر نے اعلان کیتا لشکر دے اندر کہیں پانی پیونا ہے تا کہ پی لے، جس نے اپنے برتن بھرنے پانی نال تا اپنے برتن بھر لے۔ سارے صحابہ آ گئے، پانی بھی پیندے پین، برتن بھی بھرندے پین، مگر وہ 2 گلاس پانی دے مکانے چ نہیں پیا۔ نبی سونے دا معجزہ، 2 گلاس پانی دے اللہ نے اتنی برکت پیدا فرما دیتی، اتنا ودیا پانی جو پورا لشکر پانی پی گیا تے برتن بھی بھری گئے مگر پانی کوئی نہ مکیا۔ تے پھر نبی پاک نے فرمایا ہن اس عورت نو چونکہ 2 گلاس تا پانی دے اساں لین کوئی زیادہ پانی تا نہیں لیا، مگر چونکہ اس دا احسان ہے ساڈے اوتے، ہن اس دے احسان دا بدلہ ضرور دیونا ہے۔ جتوں میں گل چلائی واقعہ شروع کیا، احسان دا بدلہ حالانکہ کافرہ ہو رہا تے صرف 2 گلاس پانی دے لین تے بڑی مجبوری دی صورت چ لین، مگر اللہ دے پاک نبی نے فرمایا چونکہ اس نے احسان کیتا ہے سارے ہوتے پانی دے گلاس رہتے ہیں لہذا اس نو بدلہ دیونا ہے۔ صحابہ کرام نے حکم کیتا کھجوراں بھی لے آؤ، ستو بھی لے آؤ، آٹا بھی لے آؤ، چادر کھڑا دیتی گئی، کھجوراں بھی پائیاں گئیاں، ستو بھی پایا گیا، بڑی گڈھڑی بنا کے اس نو اٹھ دے اتے سوار کر کے تے او گڈھڑی اگو رکھا کے تے اس نو روانہ کی۔
سبحان اللہ دے پاک نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت سارے سامنے موجود ہے. اس واقعے وچوں کئی مسئلے سمجھ آ گئے. آئے یا کوئی نہ؟ سچی حدیث صحیح حدیث محمد پاک دی کئی مسئلے حل کر گئی. سب تو پہلا مسئلہ تعلق یہ ہو گیا جو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی انسان ہن بشران جی انسان ہوتے نیند دا غلبہ آ جاندہ ہے محمد سونے تے بھی نیند دا غلبہ آ جاندہ ہے تے جڑن عام جی انسان سمجھان دن تا پتہ کوئی نہیں لگدا دنیا جہان دیاں حالات گلاں دا پتہ نہیں لگدا محمد سونا بھی جلے سمجھا ویا نیندر دیا ہوش چلے جاوے نا تا آپ نو بھی دنیا جہان دی خبر کوئی نہیں چل دی تا ستے رہ گئے تے سورج بھی نکل آئے سورج بھی تے پھر مسئلہ بھی سمجھ آ گیا جو اگر نماز قضا ہو جاوے تو پھر کیا کرنا چاہیے اس دی قضا لوٹاونی چاہیے. محمد پاک دی سیرت سامنے آ گئی آپ دا اسوہ حسنہ سامنے آ گیا آپ دا اے عمل زندگی دا سامنے آ گیا تے دوسرا اے بھی عمل سامنے آ گیا جو محمد سونے دی زندگی کتنی پاکیزہ اللہ دے پاک نبی دا تعلق اللہ دے نال کتنا قریب دا تعلق جلے بھی اللہ دے پاک نبی دی مشکل اللہ دے پاک رسول سے آئی نبی سونے نے دعا فرمائی تے اللہ نے مشکل حل فرما دیتی. ریکارڈ ٹوٹ گئے قانون اللہ نے توڑ دیتے محمد سونے دی مشکل اللہ نے حل فرمائی. اور اسی طرح یہ بھی آپ دی سیرت جو مسئلہ سمجھ آیا جو اگر تھوڑے ہوتے کوئی بندہ احسان کرے تو اس دے احسان نو بھلایا نہ کرو اس دے احسان دا بدلہ چکایا کرو. اس واسطے اگر یہ عادت سارے اندر پیدا ہو جائے تو پھر کوئی بندہ اپنے پڑوسی نال اپنے ہمسائے نال اپنے وڈے بھائی نال اپنے والدین نال انہاں نال زیادتی نہیں کر سکتا کیوں جو اس نو یقین ہے میرے بھائی دے میرے اتے احسان میرے چاچے تے مامے دے میرے اتے احسان میرے ہمسایاں تے پڑوسیاں دے میرے اتے احسان میرے والدین دے میرے اتے احسان. اس واسطے احسان دا بدلہ احسان نال بھی دیونا چاہیے. اگر انسان ہے اگر اس دے اندر کچھ انسانیت دا مادہ تے رتی موجود ہے تو پھر اس نو چاہیے جو احسان دے بدلے کے کرے. اللہ ملک ثم قال سبيلك أخبار الغيب